دے پیٹ دے اندھیریاں دے اندر رات دا اندھیرا پانی دا اندھیرا مچھلی دا اندھیرا مچھلی دے پیٹ دی چلی دا اندھیرا او دے اندر رب دا نبی پہ آئے تے کی پیا کہندا ہے اللہ باپ آدم دا پتر ہاں مہربانی کر دے اللہ نبی ابراہیم دے وسیلے کر دے اللہ نبی نوح علیہ السلام دے صدقے کر دے اور نہیں فنادا فی الظلمات اللہ سونیا میں تینوں صداواں پیا دینا وا تیرے کولوں منگدا پیا وا ظلمات اندھیریاں دے اندر تیرے کولوں سوال کردا پیا اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین ہن توجہ کرے آجے غور کرے آجے کہتے جی اللہ تعالیٰ دی بارگاہ چ سوال کرنا ہوئے پھر وسیلے پیش کرنے پیندے نے رب ڈائریکٹ سندا کوئی نہیں اے سن ذرا اللہ دا قرآن سن اللہ فرماتے نے وَظَنُّونِ إِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ فرماتے نے اے میرے سونے محبوب پیغمبر کیا مچھلی والے دی خبر پہنچی توانو مچھلی والے دی مچھلی والے کون جناب یونس علیہ السلام اپنی قوم نو تبلیغ کر دے رہے انہاں گل نہ منی تے کہی دینے پھر انتظار کرو رب دا عذاب آن والا ہے اللہ دا قہر تواڈے تے آن والا ہے تے رب دی اجازت دے بغیر نبی یونس علیہ السلام علاقہ چھڑ دیتا ہے تے ٹر گئے نے حضرات محترم اللہ تعالی اللہ الصمد اللہ بے نیاز تو انہیں اوندے بغیر دیندہ نہیں اللہ تعالیٰ اپنے نبی تے پکڑ لے ہم دیئے حضرت یونس علیہ السلام کشتی سوار ہوئے حضرات کشتی کولے بھی کھام دیئے انہاں کیا کوئی انجدہ بندہ ہے جڑا اپنے مالک نو نراض کر کے آیا ہے اپنے آقا نو نراض کر کے آیا ہے تے نبی یونس علیہ السلام نو پتہ لگ گیا میں ہی ہاں جنہیں اپنے رب کو اجازتاں طلب نہیں کی تیاں حضرات محترم بات لمبی ہے میں شارٹ کٹ کرنی حضرات محترم نبی یونس علیہ السلام نو سمندر دے اندر پھینک دیتا گیا نبی یونس علیہ السلام سمندر اندر پانی اندر چلے گئے نے اللہ نے مچھلی دی ڈیوٹی لائی اے وش اے مچھلی میرے یونس نو اپنے اندر نگل لے اپنے پیٹ اندر لے جا اینو کھان والا لقمہ نہیں بنانا میرے پیغمبر نو بس پیٹ دے اندر رکھنا ہے چند دن تے نبی یونس علیہ السلام مچھلی دے پیٹ چ چلے گئے اللہ فرماتے نے وَظَنُّونِ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ لن نقدر علیہ فنادا مچھلی دے پیٹ دے اندھیریاں دے اندر رات دا اندھیرا پانی دا اندھیرا مچھلی دا اندھیرا مچھلی دے پیٹ دی چلی دا اندھیرا او دے اندر رب دا نبی پہ آئے تے کی پیا کہندا ہے اللہ باپ آدم دا پتر ہاں مہربانی کر دے اللہ نبی ابراہیم دے وسیلے کر دے اللہ نبی نوح علیہ السلام دے صدقے کر دے اور نہیں فنادا فی الظلمات اللہ سونیا میں تینوں صداواں پیا دینا وا تیرے کولوں منگدا پیا وا ظلمات اندھیریاں دے اندر تیرے کولوں سوال کردا پیا اللہ الہ الا انت سبحانک انی کنت من الظالمین اللہ سونے میں ظلم کر بیٹھا اپنی جان دے میرے کو غلطی ہوئی خطا ہوئی مولا مینوں معاف کر دے اللہ جے تو نہ نکالیا تے کنے نکالنا ہے کدی تم ہی بہ جا کر کیا کر اللہ جے تو نہ شفا دیتی تے کنے شفا دینی ہے اللہ جے تو نہ میری مدد کیتی تے کنے مدد کرنی ہے اللہ جے تو نہ میرے مسئلیاں دال کڈیا تے پھر کنے کڈنا ہے رب کولوں منگیا کرو ویرا رب دی بارگاہ اندر سر جھکایا کر نبی یونس علیہ السلام کی نے لا الہ الا انت سبحانک اللہ تو ہی میرا
مولا معبود برحق تیری ذات پا کے میرے کڑو خطا ہوئی ہے میرے کڑو غلطی ہوئی ہے اللہ تو معاف کر دے اللہ فرما دے نے پھر ویکھیا جے اسی مچھلی نو حکم دیتا تے مچھلی نے کنارے تے آ کے نبی یونس نو نگل دیتا نبی یونس علیہ السلام نو باہر جناب نکال دیتا ہے حضرات محترم اللہ فرما دے نے اگر نبی یونس پیغمبر ساڑھے کڑو دعاواں نہ منگنا نا لوگ قیامت والے دن قبراں وچوں نکل کے آندے تے یونس مچھلی دے پیٹ وچوں نکل کے آندا کہ ساڑھے کڑو منگیا تے پھر اسی باہر نکالے اللہ اکبر اللہ تعالیٰ کڑو دعاواں بائی وہ میری بہنہ رب کڑو منگنا ہے بار بار منگنا ہے جنہ دل کرے منگنا ہے جو دل کرے رب کڑو منگنا ہے اللہ کڑو انتجامہ کرے یا کر